سارے کو بندے سوال کرنے والے جو عالم ہونے والے پیسے کیوں دیں اوے اسا گھندے کہیں نہیں تساں دے او چھڑیں دے کہیں نہیں او پتہ کیوں نہیں چھڑیں دے اوہی سرکار دا پاک فرمان دا ایک استدلال کیتا گئے کہ صوفیاء دا ایک قول ہے آپ فرمیندے ہیں ولا طمع ولا منع ولا جمع آپ فرمیندے ہیں جڈن تقریر کرن گے کرو طمع رکھتے نہ گے کرو جڈن کوئی آپے دے وے منع نہ کیتا کرو جرن مل ونجے وال جمع نہ کیتا ہن بالکل سریکے چ مانا کرا چا ولا طمع ولا منع ولا جمع ونیا ہے منگا ہے نہ کوئی دیوے منع نہ کرائے میل ونجے وال جمع نہ کوئی ونیا ہے تمہ نہ کرائے کوئی آپے دیوے منع نہ کرائے میل ونجے میں تقریر کرے نا تے میری تقریر وچ نا بعض دفعہ میں اندر کوئی عقیدت مند ہوندے نا والو چھوٹے جے بال کو چاہتے ہوندے پیر کو سر تے ہتھ رکھوائی اساں تے بال دے ہتھوں پیر کو ویل ہی دتی اساں او نا ول جڑے بال ویل چاہتی ہوندے بال جو کیا چھوٹا قدرتی طور تے کاغذ دے دیندے پیسے والی نہیں دیندے تقریر تے میرے نال حادثہ کہیں نہیں آیا میں ایک بار اپنے ابا جی دی یاد تے بیٹھا تے عقیدت مند تھے سلوات پھوکے لے آ گئے تے بندہ بیٹھا تے انہوں 500 روپے کڈا تے بال تے ہاتھ وچ دتا تے پیر کڈے ہن میں ہاتھ ای کیتی بیٹھا ہوں بال ای کیتی کھڑا ہوں میں او پکڑی کھڑا ہوں تے میں پکڑی کھڑا ہوں میں ایڈا شرمسار تھی ہوں میں کہ یار دیکھ اللہ سے ساری روزی کیویں بڑھائی گیا حالانکہ سارے بالاں کو ڈی دے تے اساں واحد مولوی ہیں اساں بالاں دے ہاتھ چوں کھاس گئے تقریر وچ میرا ایک اصول بھی ہے تقریر وچ میں کی کردا نا تقریر دے اندر نہ میں بالاں دے ہاتھ چوں پیسہ کہہ لینا بال آویں نا میں دے سر تے ہاتھ رکھ کے نا اگن ٹور چھڑے نا میں میرے خیال دے پار ودا ہاں ایک جگہ دے تے ایک بال آئے میں کو 50 روپے دیتا میں دے سر تے ہاتھ رکھ کے نا میں بال کو اشارہ کیتا وہ بال 50 رکھ کے چلا گیا بار ول آیا انہیں ول میں 50 روپے دیتا میں ول دے سر تے ہاتھ رکھوں وہ ول چلا گیا بال ول آیا وہ جلے تریجے دفعہ آیا نا تے میں بال دے سر تے ہاتھ رکھوں ایڈو ہاتھ رکھوں بال میرا ہاتھ پکڑ گیا میں کہتا میرا ابو ہے ہائے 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 سمجھے کہنی میں میرا ابو ہے وہ بال نہ میری کدیں ریکارڈنگ سنی ودا بھئی جڑا پیر بال کول پیسے کیوں نہیں گندا وہ این وجہ واسطے میں خود اظہار بھی کیتا کہ میں این وجہ واسطے نہیں کیتا بھئی جڑا بچہ میں کو ویل ایون آیا کھڑے نا اس سائیں تے نا دی ویل ہے میں تو وصول کر گئی مگر میں کو یہ نہیں پتا کہ این بچے دا ابائی ہے یا قید اگر وہ بال دا پیو نہ ہویا تے بال اسی یتیم تے قرآن دا فیصلہ ہے ان الذین یاکلون اموال الیتامی ظلم انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا ان الذین او لوگ یاکلون کھاندے پن کھاندے راسن اموال الیتامی یتیمہ دا مال ظلمن کھستے جبر کرتے زیادتی کرتے فی بچ بطون ڈھڈ ہم ہونا دے نارا جہنم دے انگارے حسن اڈو کھانا ممبر دے اڈو یتیمہ دے ہاتھی جو مال کھاستے تے میں کھاواں تے تقریر کروں یتیمہ دا مال کیوں کھان دے وے میں دیدہ خود گالے چ تساد آسی تے جلے گالے چ تساد آ گیا زبانے چ پاور تے طاقت کی تو آسی تے دل تے اثر کی میں پہنچی وہ مال کی نہیں سنی ودائی تے بالا کس میرا پیو ہے بس وجلے میں کو آگے نا میرا پیو ہے بابا لو جڑی میری کیفیت ہے یہ